الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ سب پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ مقدر جلے جان مینو مدینے میں روزے اتے سر دے بل ٹر کے جاواں مقدر جلے جان مینو مدینے میں روزے اتے سر دے بل ٹر کے جاواں جبیں رکھ کے سونے دی چوکھٹ دے اتے میں سب دکھڑے آقا نو رو رو سناواں جبیں رکھ کے آقا دی چوکھٹ دے اوتے پڑھیے جبیں رکھ کے آقا دی چوکھٹ دے اوتے میں سب دکھڑے آقا او اللہ مدینے شہر دیاں گلیاں جتھوں فیض پائے نے نبیاں تے ولیاں او اللہ مدینے شہر دیاں گلیاں جتھوں فیض پائے نے نبیاں تے ولیاں جتھے لائیاں سونے محمد نے تلیاں عمر اونا گلیاں دے وچ میں لگاواں مقدر جلے جان میری دعائے سارے واسطے میں 29 نو جا رہا اے ویلا ہوئے گا جدوں فضاواں وچ آواں گے عزیزان گرامی فلیٹ ٹردی ہوئے گی حرمین شریفین وال پہاڑاں دی محفل دے اندر میرا دل کیتا ہے مدینے دی گل ہو جائے مقدر جلے جان مدینے میں روزے اتے سے
محمد دا روزہ اے کعبے دا کعبہ جنوں سجدے کردہ اے عرش اولا بھی محمد دا کعبہ اے عرش اولا بھی محمد دا روزہ اے کعبے دا کعبہ جنوں سجدے کردہ اے عرش اولا بھی مقدر جلے جان پڑھیے مقدر جلے جان مینو مدینے میں روزے مقطع آخری شیرن دا اے ہو میری حسرت اے حافظ اخیری اے ہو آرزوں اے میرے دل دے اندر اے ہو میری حسرت اے حافظ اخیری اے ہو آرزوں اے میرے دل دے اندر میری موت ہوئے مدینے شہر وچی میری موت ہوئے مدینے شہر وچی کراں رات دن بس میں ہو دعاں میری موت ہوئے اے جڑا ریونڈ دے قبرستان میں دفن ہونا چاہتا ہے انہوں نہیں جن دی تمنا ہے میرے تے نال جان والے بیلی میرے کلیگ میرے ساتھی جان دے نے 37-36 سال ہو گئے حضور دی بارگاہ میں تے ہر سال ہی دعا منگنا جدوں الوداعی سلام حضور دی بارگاہ پیش کر کے اپنی بساں وچ بہید ہے جد مکے وال آخری مواجہ شریف تو باہر جنت البقیع والے پاسوں کھڑے ہو کے روضہ رسول نو ویکھ کے یا اللہ تے نبی پاک نو گواہ کر کے جیڑا سال زندگی دا میری موت دا ہوئے واپس جانا نصیب نہ ہوئے آقا دے قدمہ دے اندر موت آ جائے مدفن مدینے نصیب ہو جائے 2 گز زمین مل جائے میں تے ہمیشہ دعا منگنا پتہ نہیں قبول ہو کرنی نہ کرنی رب کائنات دیئے اے ہو میری حسرت اے حافظ اخیری اے ہو آرزوں اے میرے دل دے اندر میری موت ہووے مدینے شہر وچ کراں رات دن بس میں ہو دعاں قابل صد احترام سامعین ذویل احتشام محترم و بہت شب بزرگوں دوستوں پیارے پیارے اسلامی بھائیوں ہر قسم دی حمد و ثنا عبادت و بندگی دلائق اللہ رب العالمین جل جلالہ و من والو دی ذات ہے ہزاراں درود کروڑاں سلام بر ذات فخر موجودہ سرور کائنات جان کائنات منبع کمالات حضور احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پھر آپ دی آل پاک صحابہ پاک ازواج مطہرات بناتے طیبات الی قیام القیامہ اما بعد عزیزان گرامی تسی جان دے ہو اج دی محفل ختم شریف دی ختم 10واں کہہ لو ختم چیلم کہہ لو ہر دل عزیز شخصیت پیکر شفت و محبت عاشق رسول دیوانہ مصطفیٰ پروانہ مصطفیٰ علماء نال عزت احترام نال پیش کرنے والا دیندار لوگاں نال پیار کرنے والا مسکرا کے ہر ایک نو ملنے والا مسجد دی خدمت کرنے والا دین دی خدمت کرنے والا قرآن دی تعلیم دین والا خیرکم من تعلم القرآن وعلمہ دی عملی تصویر میرے آقا فرمایا تواڈے چوں بہتر ہو جڑا قرآن پڑھدا تے لوکاں نو پڑھائے اگرچہ دنیاوی تعلیم بھی وہ دیندے رہے اکیڈمی دے حوالے نال بچیاں تے بچیاں نو لیکن عزیزان گرامی ہونا پوری زندگی قرآن پاک بچیاں نو پڑھایا تو اے انہاں دی شخصیت دے کئی پہلو نے جس لحاظ نال ویکھو گے پار ہی تانوں بڑے عظیم شخص نظر آن گے تو عزیزان گرامی میری خوش قسمتی ہے اگرچہ میری بڑی مصروفیت سی چونکہ میں کلا نہیں میرے نال پورا گروپ ہوندا ہے فیملیاں ہوندیاں نے انہاں دے پاسپورٹ ویزے سارا الحمدللہ میرے اعلیٰ شہر اربانی 100 بندہ 70 لوگ فقیر دے نال جاندے نے ہن بھی کافی لوگ نے تو ان دی وجہ مینوں جاوید نے جو فون کیتا میں کہا پتر میں قدرتی اتھے ہاں تو میں ضرور حاضر ہوں گا پا دی دعا
دے اندر تو تقریراں ہوندیاں رہندیاں بعض دفعہ ختم اسی جاندے رہنے ہیں تسی بھی علماء بھی قاری صاحب بھی ختماں تے جانے ہیں چیلم تے کلاں تے جنازیاں تے بعض تے اسی بڑی آسانی نال تقریر کر لینے ہیں لیکن یاد رکھو کہ میں دل دی گل کرنا پیا میں اگر چند لفظ بولاں گا تو دل نو بڑا مضبوط کر کے بولاں گا اج مینوں پا نظر نہیں آندا اج پا غلام محی الدین بیٹھا ہوندا اس محفل دا رنگ کچھ ہور ہوندا تو عزیزان گرامی اے اللہ دا نظام ہے اللہ تعالیٰ انہاں دی آخرت دی منزلاں نو آسان فرمائے انہاں دے برادران انہاں دے اہل خانہ اسی سارے جڑے انہاں نال پیار کرنے والے ہیں اللہ تعالیٰ اس غم صدمے نو برداشت کرنے دی توفیق عطا فرمائے اے مسجد انوار مدینہ جی الحمدللہ کافی دفعہ پہلے بھی میں تھے آیا محرم شریف دے حوالے نال اج ماسٹر غلام محی الدین رحمت اللہ تعالی علیہ انہاں دے عرصے پاک چونکہ سردیاں دے دن نے بڑا وقت مختصر ہے میں بس 5-10-15 منٹ اندر گفتگو مکا دیاں گا انشاءاللہ لمبی تقریر نہیں پھر کدی عمرے تو آواں گا پھر کوئی انہاں دی یاد دے اندر سالانہ پروگرام ہوئے گا عشاء تو بعد پھر کھل کے تقریر کران گے انشاءاللہ العزیز ہن مدینہ شریف تواڈے واسطے تے پاراں واسطے دعاواں ہی ہون گیاں ایک کرا بڑی اچھی سبحان اللہ ذرا محبت نال پیار نال دیکھو تسی بھی تے اسی بھی سارے غمیاں وچ جانے ہیں کلاں تے جانے ہیں جنازیاں تے جانے ہیں اور ختماں تے بھی جانے ہیں آندے نے جنازے ہوندے نے جنازہ پڑھے کل ہوئے ختم ہوئے عزیز آنے گرامی اے آل خانہ پاک غلام محی الدین دے برادران اور پاک غلام محی الدین کتنا خوش نصیب ہے آج جو قبر دے اندر آرام فرمائے آج جامع مسجد انوار مدینہ وچ قرآن دی تلاوت کاری کرامت اللہ صاحب فرما رہے عزیز آنے گرامی نعت خوانی ہوئی ہے اور میں گناہگار کچھ عرض کر رہے ہیں تواڈی خدمت دے اندر اے ساری زندگی اس جنے نے محبت رسول عشق رسول ادب رسول احترام رسول وچ گزاری ہے حضور دی آل اولاد صحابہ اور تانوں پتہ ہے کیویں وہ نعرے لاندے سن کیویں وہ محبت مصطفیٰ دے اندر حضور دی مدح سرائی بھی کرتے سن نقابت بھی کرتے سن اور خطابت بھی بہترین کر لیندے سن نعت خوانی بھی بہترین کر لیندے سن آل راؤنڈر سی ماسٹر غلام محی الدین رحمت اللہ تعالی علیہ تو عزیزان گرامی اج وہ کنا خوش نصیب انسان ہے اور انہاں دے برادران اج وہ قبر وچ لیٹیا ہویا ہے ان دی ساری زندگی دی دین دی خدمت دا صلہ اس صورت وچ ملدا پیا اج وہ قبر چ لیٹیا ہے اج مسجد چ بیٹھ کے اسی سارے اج قرآن دی تلاوت کر رہے ہیں حضور دی نعت پڑھ رہے ہیں حضور دا ذکر کرنے آپ ہے عزیزان گرامی اے ہر ایک نو نصیب نہیں جے ہوندا ریونڈ والے یاد رکھو اے اونوں ہی نصیب ہوندا ہے اے درود و سلام دیاں محفلاں اے نعت شریف دیاں محفلاں اے قرآن دی تلاوت دیاں محفلاں اے ذکر مصطفیٰ عشق مصطفیٰ دیاں محفلاں اونوں ہی نصیب ہوندیاں جڑا زندگی وچ آمنا دلال نال پیار کردا ہوئے لفظ قرآن پاک دونوں ترجمہ کر کے بس ایک حدیث سنا کے پھر کے چلے ہیں اللہ رب العالمین نے ارشاد فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ قاری صاحب سے تھوڑے اپنے ریون دے نہ تھوڑا لحاظ کیتا ہونا ہے قرآن تو بد کے اور کیڑا کلام ہے جتے سبحان اللہ کہنی ہے اینی محبت دے نال انوار مدینہ دے اندر قاری فیض قرآن دی تلاوت کرے انوار مدینہ وچ سبحان اللہ دی آواز نکلے پہاڑاں دی قبر تے جاوے انہاں دی روح خوش ہو جاوے اج او میرا بھرا آیا بیٹھا ہے جن دے آن تے میں خوش ہو جاندا ساں جن دے ہاتھ چوم کے میں استقبال کردا ساں عزیزان گرامی انہاں دی قبر تے جائے پھر میرے اعلیٰ شیر ربانی دی بارگاہ جائے میں قرآن پڑھاں یہ مصطفیٰ دی بارگاہ جاوے حضور دے عاشق بیٹھے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ اللہ رب العالمین نے فرمایا تواڈے وچوں جیڑا بھی کوئی نیک عمل کرے مرد ہوے عورت ہوے گل نہیں ہوے مومن بے ایمان ہو کے پاویں جنیاں مرضی نمازاں پڑھے عمرے کرے حج کرے دل وچ نبی دا بغض ہوے دل وچ نبی پاک دی یاد دا بغض ہوے صحابہ دی بے ادبی گستاخی ہوے اولیاء کاملین دا دل وچ میل ہوے جنیاں مرضیاں نمازاں پڑھے عزیزان گرامی عمل ہوندا قبول ہے جیڑا ایمان والا ہوے اللہ نے شرط لائی ہے فرمایا مرد ہوے عورت ہوے تے نیک عمل کرے فرمایا وہو مؤمن ہوے مومن یعنی ایمان لے آ کے تے ایمان دی جناب علی تشریح کیے ایمان دی بیس کیے ایمان دی بیک گراؤنڈ کی علماء بیٹھے نے نماز لمبیاں نمازاں پڑھن دا نام نہیں حج عمرے کرن دا نام نہیں ایمان ہے
عزیزان گرامی ایمان دی بے سے محبت مصطفیٰ، ادب مصطفیٰ، عشق مصطفیٰ. اگر ایمان اگر نماز روزے دے اندر حضور دی محبت نہیں، حج عمرے دے اندر حضور دی محبت نہیں، تیریاں نمازاں بیکار نے، تیرے عمرے بیکار نے، تیرے حج بیکار نے. یہ سارے اعمال صالحہ ادو قبول ہون گے رب دی بارگاہ دے اندر جدو انہاں تمام اعمال صالحہ دے اندر محبت مصطفیٰ دی چاشنی داخل کرے گا. عزیزان گرامی جدو حضور دی محبت وچ نماز پڑھے گا تیری نماز نہیں بلکہ معراج بن جائے گی. الصلاۃ معراج المومنین. یہ مومنہ دی معراج کیوں بن گئی ہے؟ نماز حضور دی محبت وچ پڑھدا ہے. عزیزان گرامی توجہ فرمانا، اللہ نے فرمایا نیک عمل کرے مرد ہوے عورت ہوے مومن، اسی انہوں انعام کی عطا فرمانے ہیں. فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، اسی انہوں پاکیزہ زندگی عطا کرنے ہیں. آ جڑی زندگی ہے اے نری حیات ہے. توجہ فرمانا ذرا، اے جڑی زندگی ہے جن دے نال اسی جی رہے ہیں، ساڈے جسم وچ جان ہے، اے نری حیات ہے. لیکن مرن تو بعد اللہ تعالیٰ جڑی ایمان والیاں نوں حیات عطا فرماندا ہے. اللہ نے قرآن وچ فرمایا حیاتاً طیبہ، میں پاکیزہ زندگی عطا فرمانا. عزیزان گرامی توجہ فرمانا ذرا، اے میرے نبی دے غلام ہو، اے مدینے دی موت، ویسے موت منگنی حرام ہے لیکن علماء نے فرمایا مدینے دی موت منگنی جائز ہے. ایویں تے نہیں. حضرت عمر فاروق رضی اللہ تعالی اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک. حضرت عمر فاروق عرض کر دیں یا اللہ مینوں شہادت دی موت عطا فرما تے شہادت دی موت عطا فرما تے نبی دے شہر مدینہ دے اندر یہ موت عطا فرما. اس واسطے تے عزیزان گرامی اساں کہنے ہونے ہاں جے موت آوے مدینے وچ تے پھر سمجھو حیاتی. پڑھو مل گئے. جے موت آوے مدینے وچ تے پھر سمجھو جے یار جے موت آوے یار جے موت آوے مدینے وچ تے پھر سمجھو حیاتی ہے، وگرنہ موت تو بدتر ہے جینا یا رسول اللہ. ایک ہی وجہ ہے حضرت عمر فاروق مدینے دی موت منگدے نے. یہ حافظ محمد حسین حافظ رحمت اللہ تعالی علیہ یہ فیصل آباد نے جنہ دا کلام مقدر جے لین جان یہ ہو میری حسرت یہ حافظ آخری میری موت ہوئے مدینے شہر دے اندر. ایک ہی وجہ ہے حضور دے عاشق دے غلام مدینے دی موت کیوں منگدے نے؟ اس گل نو سمجھن واسطے یہ جذب القلوب الی دیار المحبوب تاریخ مدینہ علامہ عبدالحق محدث دہلوی دی کہ اے جناب علی یہ جذب القلوب دا مطالعہ کر اون دے اندر شیخ محقق علی الاطلاق نے حضور دی حدیث نقل فرمائی ہے. میرے تے تیرے آقا نے فرمایا من استطاع ان یموت فی المدینہ فلیمت ان یکون لہو شفیعا و شہیدا. کچی گل کریے تے تواڈے مجرم اج بھی تے قبر حشر دے اندر جے گل صحیح ہوئے اچھی سبحان اللہ. یہ تیری میری گل نہیں آمنہ دے لال دی گل ہے. تے لکھی علامہ عبدالحق محدث دہلوی نے جنہاں نو ہر روز جاگ دیا حضور دی زیارت ہوندی سی وہ علامہ فرماندا پیا. علامہ الوری دی لائبریری دے اندر پئی ہے جذب القلوب الی دیار المحبوب. اے ساڈے علماء تے خطبہ انہاں کول پئی ہوے گی تاریخ مدینہ فارسی دی اردو بھی مل جاندی ہے. میرے تے تیرے آقا نے فرمایا عبارت یاد نہ رہے کتاب دا نام یاد نہ رہے پاراں دے خطاں وچ آئے اے حدیث ذہن وچ رکھنا کیوں عمر فاروق یا اللہ مدینے دی موت مدینے دی موت. ہر شاعر ہر عاشق یا اللہ مر جاواں مدینے مر جاواں. عزیزان گرامی حضرت جناب امیر دعوت اسلامی آپ دا ایک فرمان ہے. آپ فرما دے ایمان پہ دے موت مدینے کی گلی میں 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 مدفن میرا محبوب کے مدفن میرا محبوب کے قدموں میں بنا دے. ہر
عاشق دعا منگدا پیا اندی بیس علامہ عبدالحق محدث دہلوی دی کتاب ہے نبی دا فرمان ہے حدیث ہے میرے آقا کریم دی وہ بندہ لکھن والا جنہوں ہر روز جاگ دیاں ظہور دی زیارت ہوندی ہے اس علامہ نے لکھیا ہے میں ہر سال جا رہا ہوں 36-37 سال ہو گئے ریوٹ تو ابتدا ہوئی ہے 86 دے اندر میرا ناغی کونی میرے شبیہ شہر ربانی نے مدینہ صفہ چبوترا دے بہ کے میں نے آکھیا ذکاری فیل نبی پاک دا ذکر لوکاں نو سنائی رکھی میاں شیر محمدیاں گلاں لوکاں نو سنائی رکھی انج کر کے کہنے لگے تیرا آن جان لگا رہے گا میرا وہ دو دا آن جان لگا ہویا ہے عزیزان گرامی پوچھ دینے کنے عمر حج میں کہا چھڑ دے سے گل نو عمر حجاں دی گنتی نو چھڑ فقیر دا تے ولی دی دعا ہے میرا آن جان لگا ہویا ہے اللہ کرے تسی بھی جاؤ مدینے عزیزان گرامی میرے آقا کریم نے فرمایا جیڑا مدینے میں سادہ جلدی جلدی گل مکا رہا ہوں فرمایا میرے آقا نے فرمایا جیڑا بندہ طاقت رکھے مدینے چ مرن دی یعنی ویلا بن جاوے مدینے میں ایک دفعہ اعتکاف کیتا اور زندگی چ ایک اعتکاف کیتا ہے ان دی وجہ رمضان شریف دے اندر ایک دفعہ میں گیا رمضان شریف دے اندر اعتکاف کیتا عید والے دن 3-4 بندے بگڑ مچ گئی مواجہ شریف دے اتے مگڑ مچی تے 3-4 بندے شہید ہو گئے کوئی مواجہ شریف دے اگے کوئی باب جبریل دے اگے کوئی 2-3 باہر لاشاں انہاں دیاں جنت البقیع علی سائڈ تے فرشتے میں کہا یا اللہ اسی دعاواں ہی منگدے رہ گئے ہاں عید دا دن کیسی انہاں نو عید عطا فرمائی ہے تو مرتے نہ پاکستان جا کے یا کوئی بنگلہ دیش جڑے ملک دا بندہ ہے مرتے نہ اوتھے بھی جانا سی پر کنے بھاگاں والے نے مرے نے تے تیرے نبی دے قدماں وچ مرے نے تے علامہ عبدالحق محدث دہلوی دی او حدیث جڑی نبی نے فرمایا من استطاع ان یموت فی المدینہ فلیمت میرے آقا فرمایا غلامو جس بندے نو طاقت اللہ دے مدینے چ مرن دی ماحول بن جائے وقت بن جائے ویلا بن جائے وقت جاگ اٹھن مدینے آوے بیمار ہو جائے ایکسیڈنٹ ہو کوئی بھی کسی بھی طریقے نہ مدینے چ مر جائے نا تو میری محبت وچ مرے گستاخ بے ادب دی گل نہیں یہ بھی ذرا ونڈ ذہن چ رکھیا جے اندروں دل میلا نہ ہوئے میرے والو ہوئے نبی دا غلام میرے آقا فرمایا مومن ہوئے مصطفیٰ دا غلام ہوئے مدینے چ مر جائے فلیمت مر جائے مدینے ان یکون لہو شفیعا و شہیدا آمنہ دلال نے فرمایا قیامت وار جڑا ایمان دی حالت مدینے چ مر جائے تے مدینے دی مٹی چ مدفن نصیب ہو جائے ان یکون لہو شفیعا و شہیدا قیامت نو باہوں پھڑ کے جنت وچ بھی لے جاگا تے ایمان دی گواہی بھی عطا فرما باہروں آواز نہیں آ رہی اچھی سے زور سے آواز اے زواج عزیزان توجہ فرمانا عزیزان گرامی توجہ فرمانا ذرا تسی سارے میرے آقا دا ذکر مصطفیٰ شان مصطفیٰ اللہ تانوں سلامت رکھے اللہ آج حدیث محفل میرا آنا تے تہاڈا آنا پہاڑاں دی بخش دا سبب بن جائے او تے جنتی آدمی عزیزان گرامی توجہ فرمانا اے اسرائیل علیہ السلام نے آنا ہے روح قبض کرنے واسطے پڑھے لکھے حضرات تشریف فرما دے میں بس آخری 2-4 منٹ اج گل مکان والا ہوں اسرائیل دی ڈیوٹی ہے روح قبض کردا ہے عزیزان گرامی جدوں اسرائیل علیہ السلام نے آنا ہے انہیں جناب نیکاں دی روح بھی قبض کرنی ہے تے بداں دی بھی کرنی ہے قاریاں دی بھی روح قبض کرنی ہے تے مولیاں دی بھی کرنی ہے حاجیاں دی بھی کرنی ہے دینداراں دنیا داراں دی ساریاں دی روح نو اسرائیل علیہ السلام نے قبض کرنا ہے عاشقاں دی روح نو جنہاں دے سینے حضور دی محبت دا مدینہ انہاں دی روح اسرائیل علیہ السلام نے قبض کرنی ہے تے جنہاں دا دل میلا ہے جنہاں دے دلاں وچ حضور دا بغض ہے جنہاں دا دلاں دے اندر صحابہ دا بغض ہے نبی دی آل دا بغض ہے آنا جبریل نے انہاں ول وی ہے ہن توجہ فرمانا کئیاں حدیثاں تے کئیاں روایتاں دا خلاصہ کر لگا جبریل علیہ السلام نے آنا ہے انہیں نظر مارنی ہے اندر جدوں نظر مارنی ہے کنوں لین واسطے آیا انہیں اندر دل وچ نظر مارنی ہے یہ تے صحابہ دا بھی بے ادب ہے یہ نبی دی آل دا بے ادب ہے یہ تے حسین دے مقابلے تے یزید نال پیار کرنے والا ہے یہ تے نبی دے میلاداں دا دشمن ہے نبی دے دروداں سلاماں دا دشمن ہے یہ تے داتا صاحب دا دشمن ہے یہ تے میرے علی تے جماعت علی دا دشمن ہے جو اسرائیل علیہ السلام نے حدیث نہ ہوئے میں تقریرہ چھڑ دیاں میرے نبی نے فرمایا جدوں ایہو جے بندے دی روح قبض کرنے واسطے اسرائیل آوندا ہے بڑی ڈرونی شکل دے نال بڑی غصے دے نال اون دی جان قبض کردا ہے ہن عاشقو ذرا سینے نوں ٹھنڈ بالو میرے نبی نے فرمایا جدوں کوئی ایسے بندے دی روح قبض کرنے واسطے آندا ہے الذین تتوفاهم الملائکۃ طیبین یقولون سلام علیکم قرآن نے فرمایا جدوں پاک بندے دی روح قبض کرنا ویلا ہوندا ہے سارے فرشتے کہندے نے السلام علیکم باجی السلام علیکم قاری صاحب السلام علیکم سلاماں دے گجرے پیش ہوندے نے تے اسرائیل علیہ الصلوۃ والسلام جدوں ویندے نے اسرائیل علیہ السلام نے جدوں ساڈی جان قبض کرنے واسطے آنا ہے روح قبض کرنے واسطے پہاڑ ہی ٹر گئے
نہیں اساں ایتھے کھیٹا بہ رہنا ہے اساں بھی ٹر جانا ہے وارو واری سارے ٹرے جا رہے ہیں کنے لوگ جنہ دے ماپے نہیں رہے عزیزان گرامی اساں بھی نہیں رہے جڑے گئے نے واپس ہونا چو کوئی نہیں آیا اساں ہی جانا ہے وارو واری قبراں وچ اساں ہی جانا ہے ہن توجہ فرمانا ذرا جدوں آنا اسرائیل علیہ السلام نے تے جدوں عاشقاں دے دل تے نظر مارنی ہے تے قاری صاحب نظر کی آنا ہے پسے مردن فرشتوں توجہ میرے بار رکھنا پسے مردن فرشتوں نے تلاشی پسے مردن فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا چھپائے دل کے گوشے میں خیال مصطفیٰ نکلا چھپائے دل کے گوشے میں خیال مصطفیٰ نکلا عزیزان گرامی اور علامہ سیوطی رحمت اللہ علیہ شرح صدور بیابال انہاں دیا کتاباں گل لیا عزیزان گرامی یہ پڑھ پڑھ کے بے ایمان ہو جاندے نے میں تے جانا مکے مدینے دیا لائبریریاں میں تے مزہ لینا میں کہ واہ مولا اسی پاکستان چ بہ کے علامہ سیوطی تے علامہ عبدالقادر دہلوی دیا کتاباں دا مزہ لینے یا الہ العالمین علامہ نبہانی دیا کتاباں دیگر محدثین دیا کتاباں انہاں دیا لائبریریاں چ پئیاں ہوئیاں نے تے پڑھن دے باوجود کہندے نے حضور دے روضے تے دعا منگن والے نو سلام پیش کرن والے نو کہندے نے ایتھے تے آئے کچھ نہیں ادھر رو فل قبلہ قبلے وال منہ کرو ادھر حضور دے روضے وال منہ کر کے کیوں دعا منگدے ہو میں کہا عاشقاں کول پوچھ کے ویکھو تسی کہندے ہو ادھر کرو منہ رو فل قبلہ میں کہا قبلے والا کہندا بلا انہم اذ ظلموا انفسهم جاؤ گا وہ کہندا میرے یار وال آؤ تسی یار دے بوئے تے آن والے نو موڈیاں دو پڑ پڑ کے بیت اللہ وال کر دیو تہاڈی منیے کہ رب دی منیے اعلی حضرت امام علیہ سنت آپ فرما دے مجرم بلائے آئے ہیں جاؤں کا ہے گواہ اساں کیوں جانے ہوں مواجہ شریف دے کیوں دعا منگنے ہوں پہلیاں چھتریاں دے بہ کے باب جبریل تو نکل کے جنت البقیع وال سیدہ کائنات دا وسیلہ دے گے سیدہ کائنات دے والدے گرامی دی بارگاہ دے اندر عزیزان گرامی عرض کرنے ہوں یا رسول اللہ اساں آپ نہیں آئے اللہ نے فرمایا جانا تے ظلم کر لو میرے یار دے بوئے تھی آ جاؤ یا رسول اللہ اسی آ گئے ہیں اللہ دی حکم من دے آیا یہ آ کے سانو تکے بے مار دینے سانو موڈیا تو پھڑ پھڑ کے بیت اللہ وال اعلی حضرت نے فرمایا اسی کو کملے چلے لوگ نہیں مجرم بلائے آئے ہیں جاؤ کا ہے گواہ پھر رد ہو کب یہ شان کریموں کے در اللہ حضرت تیری عظمت السلام ایویں تے تاجدار ختم نبوت دے نعرے نہیں لگ رہے بابے رضوی نے کڈا پیغام دیتا ہے عشق مصطفیٰ دی شمع نو روشن کیتا ہے وہی اللہ حضرت امام اہل سنت آپ فرماندے نے جان تو جانتے ہی جائے گی قیامت یہ ہے اچھا اس شعر نو پڑھ پہلے ایک منٹ اج اسی جنازے پڑھنے ہاں اسی کہنے بس ہور ہی کوئی فوت ہو جائے اسی نہ مریے جے جنہ یہ خیال کر لینا اسے دنیا چھڑ جانی ہے داتا صاحب ہو گئے خواجہ صاحب ہو گئے شیر ربانی ہو گئے اج ساڈا دل کردا ہے دجے مر جان اسی رہیے حضور دے زمانے دے اندر حضور دی ظاہرہ زندگی وچ لوگ مرنا پسند نہیں سی کرتے جینا پسند کرتے سن کیوں آمنہ دے لال دے چہرے دی زیارت ہوتی ہے ہن توجہ کرنا علماء فرماتے ہیں جدو حضور دا وصال ہو گیا نا اور تیری میری گل نہیں یار اسی کملے چلے اسی تے دنیا دار تیری میری گل نہیں عاشقاں دی گل ہے عارفاں دی گل ہے علامہ خادم حسین رضوی ورگیاں دی گل ہے میرے علی تے جماعت علی تے شیر ربانی جدل فیسانی انہاں دی گل ہے یہ کہندے نے کل دے مردے اج مر جائیے میں کیا وجہ کی ہے ساری دنیا جینا چاہتی ہے عاشقو تسی مرنا کیوں چاہتے ہو فرمایا اللہ حضرت نے فرمایا ہے اوہ جدو مراں گے قبر وچ مصطفیٰ دا چہرہ نصیب ہو گیا زیارت ہوئی اللہ نے فرمایا جان تو جاتے ہی جائے گی قیامت یہ ہے کہ یہاں مرنے پہ ٹھہرا ہے نظارہ مراں گے تو حضور میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام شیخ محقق نے فرمایا حضور نبی پاک علیہ السلام دے زمانے
ایک جنازہ آیا، حضور نے جنازہ پڑھیا، حضور کی حکم ہے، فرمایا جاؤ دفن کرو۔ پھر ایک بندہ آیا، جنازہ پڑھیا، یا رسول اللہ حکم کی ہے، فرمایا میں نال چلاں گا قبرستان، دفن کرو۔ ایک پھر عاشق ایسا کسی فوت ہویا، جنازہ پڑھیا، حضور حکم کی ہے، فرمایا نال چلاں گا۔ جدوں لاحد وچ رکھن دا اے خلاصہ جی آخری پوری تقریر دا، جدوں حضور دے جدوں انہوں رکھن لگ ویلا ہوندا نا لاحد وچ، یا رسول اللہ کی فرمایا پیچھے ہٹ جاؤ، یہ میرا غلام ہے، انہیں میرے نال عشق نہ کیتا ہے، میں محمد اپنے مبارک ہتھاں نال اینوں لاحد وچ رکھاں گا۔ علامہ عبدالحق محدث دہلوی فرماندے نے جدوں حضور کسے دی لاحد وچ اترے ہوندے نا اپنے ہتھاں مبارکاں نال، جدوں جنازہ ہوندا پاراں نوں رکھیا تساں لاحد دے اندر، میرے کول اتنا ٹائم نہیں سی، میں پیچھے جا کے پروگرام سی تو رکھیا تساں بھراواں نے، سارے دوست احباب نے، تو لاحد دے اندر صحابہ کرام، علامہ فرماندے نے جدوں ویندے نا صحابہ کرام حضور کسے دی قبر وچ اترے ہوئے نے، تے صحابہ رو رو کے اس مرن والے نوں مخاطب کر کے کہندے اوے مرن والے کاش اج تو نہ مر گیا ہوندا، اسی مر گئے ہوندے تاکہ حضور دی ہتھاں نال سانوں قبر دے اندر مدفن نصیب ہوندا۔ یہ جی عاشقاں دا عقیدہ تے ایمان ہے، حضور دی زندگی چ مرنا نہیں سی چاہتے، حضور دے وصال تو بعد گلاں تے بڑیاں نے، لیکن عزیزان گرامی وقت دی کمی دامن گیرے، مہمان آئے، عزیز رشتہ دار، دوست احباب، اہل علاقہ، اپنی دکاناں تو کاروبار تو، میں انہاں لفظاں تے اپنی گفتگو دا اختتام کرنا۔ اللہ رب العالمین یہ تھوڑا جا بیان ہویا ہے، یقیناً اللہ انہوں قبول فرمائے گا، حضور دی بارگاہ دے اندر یہ قبول ہے، اور انشاءاللہ العزیز یہ سارا جنہ بھی ثواب ہے پہاڑاں دی روح نو اللہ رب العالمین پہنچائے، انہاں دی قبر نو ٹھنڈا فرمائے، اور انہاں دے جتنے بھی دوست احباب اہل خانہ اللہ انہاں نو اس غم صدمے نو برداشت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جی